السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد الحمد للہ نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ
رومال واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات پیارے ساتھیو، جن حالاتوں اسی گزر رہے ہیں ہر دوسرا آدمی کوئی نہ کوئی بیماری دے اندر مبتلا ہے۔ بیماری آ جانا کوئی بڑی بات نہیں، لیکن اس بیماری تے بندہ بے صبری دا مظاہرہ کردے، بیماری آ جائے کوئی پریشانی آ جائے، اے بندہ رب دا دروازہ چھڈ کے غیران دے دروازے تے جاندے اور دیکھن دے اندر آئے جدو بندہ بیمار ہو جاندے نا بڑے بڑے علاج کروائے جاندے نے، شفا نہیں مل رہی، شیطان دل دے اندر گلاں پیدا کردہ فلاں دربار تے جا، اوتھے تینوں شفا مل جائے گی۔ اے بندہ درباراں دے چکر لگاندے، اے جناب کدی کتے جا کے اپنے ایمان دا جنازہ نکال دے، کدی جناب ایسے ایسے اعمال کر بیٹھ دے کہ شرک بندہ کر جاندے کہ شفا مل جائے۔ ایک بات نوٹ فرما لاؤ، شفا نہ ڈاکٹر دے سکتے نے، بندہ بیمار ہو جائے شفا نہ کوئی حکیم دے سکتا ہے۔ جدو بندہ بیمار ہو جائے میں انا ایک نہیں ہزاراں درباراں دا چکر لگا لے، شفا نہ دربار والا دے سکتا ہے، صرف ایکو ہی ذات ہے جنوں رب کہا جاندا ہے۔ شفا دین والی ذات کون ہے؟ جیدہ ایمان ذرا بولو، شفا دین والا کون ہے؟ آؤ نا میرا دل کردہ ہے آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں تو آڈے سامنے ایک بات بیان کرنا چاہنا ہے کہ بیمار جدو بندہ ہو جاندہ ہے
تے ان بیماری دے ایام دے اندر کی بیمار بندے نو کرنا چاہیے، کیڑے کیڑے اعمال بیماری دے دنہ دے اندر بندہ کرے گا تو عرش والا رب راضی ہو جائے گا، ایدی دنیا بھی سور جائے گی، آخرت بھی آباد ہو جائے گی۔ آؤ نا سب تو پہلے ایدہ ایمان ہوئے شفا رب دیندے، اے بندے دا عقیدہ ہونا چاہیے، جو تقدیر دے اندر لکھے ہے ہونا اوہی ہے، جو بندہ چاہے، جو ڈاکٹر چاہے، جو بیمار چاہے او نہیں ہوندہ اوہی ہے جو عرش والا رب چاہندہ ہے۔ آؤ نا ذرا قرآن دے الفاظ بھی سماعت فرما لو۔ رب العالمین دے کو بڑے ہی پیارے نبی نے جنہاں نو جد الانبیاء دے نام نال بھی یاد کیتا جاندہ ہے، جناب خلیل الرحمن علیہ السلام، جنہ دی ساری زندگی توحید دے اندر گزر گئی ہے، رب دی توحید بیان کردے گزر گئی ہے، تے رب دا تعارف کرواندے نے لوگ کہنے لگے ابراہیم رب رب کرنے کہ رب بھی ہے وے سب کچھ کرنے والا، اپنے رب دا ذرا تعارف تے کروانا، تیرا رب ہے کون ہے؟ جناب ابراہیم علیہ السلام نے کنہ پیارے الفاظ دے اندر اپنے مالک دا تعارف کروایا ہے، ذرا پیغام خداوندی سماعت فرما لو۔ اللہ ذوالجلال دے پیارے خلیل علیہ السلام اپنے مالک دا تعارف کروا رہے نے، آندے نے او لوگوں میری قوم والے ہو، میرا رب کون ہے؟ میرا رب اوے الذی خلقنی فہو یہدین۔ کنے پیارے الفاظ دے نال پیارے ابراہیم علیہ السلام نے اپنے مالک دا تعارف کروایا ہے، عقیدہ کتنا پیارا ہے، الذی خلقنی فہو یہدین والذی ہوا یطعمنی ویسقین وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ وَالَّذِي يُمِيتُنِي ثُمَّ يُحْيِينِ وَالَّذِي أَطْمَعُ أَن يَغْفِرَ لِي خَطِيئَتِي يَوْمَ الدِّينِ۔ جناب ابراہیم علیہ السلام اپنے رب دا تعارف کرواندے نظر آ رہے نے، رب کون ہے؟ الذی خلقنی فہو یہدین، میرا رب ہووے جن نے منو پیدا کیتا تے جن نے ہدایت عطا فرما دیتی ہے، جن نے سیدھے رستے تے چلا دیتا ہے، والذی ہوا یطعمنی ویسقین، میرا رب ہووے بھوک مینوں لگ دیئے کھانا میرا رب دے چھڑ دائے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ ذوالجلال دے پیارے ابراہیم علیہ السلام فرما رہے نے، میرا رب ہووے جیڑا مینوں کھلاندا وی ہے تے پلاندا وی ہے۔ تے اگلی گل جیڑی خلیل الرحمن علیہ السلام نے بیان فرمائی ہے،
آقا علیہ السلام دی ذات رب نے قرآن نازل فرما دیتا ہے۔ جناب ابراہیم علیہ السلام فرما رہے نے میرا رب کون ہے؟ وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ، جدو میں بیمار ہو جانا وا میرا رب شفاواں عطا کر دیندا ہے۔ جناب ابراہیم علیہ السلام نے آج تو ہزاراں سو سال پہلے یہ بات بیان فرما دیتی ہے۔ ہزاراں سال پہلا پیارے ابراہیم علیہ السلام نے قیامت تک دے آنے والے لوگانو اس بات تو آگاہ کر دیتا ہے کہ جدو بندہ بیمار ہو جائے شفا دین والا کون ہے؟ شفا عرش والا رب دیندہ ہے۔ اوہ آؤنا عقیدہ اے بنیادی شرط ہے کہ عقیدہ ہونا چاہیے بندے دا ایمان ہونا چاہیے۔ جدو بندہ بیمار ہو جائے شفاواں عرش والا رب دین والا ہے۔ آؤ ذرا غور کر دے جایا جے کیسیاں پیاریاں تے مٹھیاں باتا تے نرالیاں باتا تو انو آگاہ کردہ جاواں۔ بیماری آ جانا کوئی بڑی بات نہیں، لیکن رب دا دروازہ تے رب دا در نہیں چھڑنا چاہیے۔ آؤ نا پتہ لگا بیماری آ جاندی ہے، بندے نو بخار ہو جاندہ ہے اور بیماریاں آ جاندیاں نے، لیکن ایمان ہوئے کہ میں بیمار شفاواں عرش والا رب دین والا ہے۔ نمبر ایک تے نمبر دو جگاں دے پیر علیہ السلام نے فرمایا ہے بیماری تے بے صبری دا مظاہرہ بھی کرنا چاہیے دا۔ 2 دن 4 دن مہینہ 2 مہینہ اگر بیمار بندہ ہو ہی جاندہ ہے تے حال دعائیاں نہیں پانیاں چاہی دیاں رب دا شکوہ نہیں کرنا چاہی دا لے میں ہی رب نو لبا ماں بیمار ہونو آسے اور بھی تے بڑے ہو دے بندے نا میرے بھائی میرے بزرگ میری او ماں بہنو جے بیماری آ جاتے رب دا شکوہ نہ کرے کرو بیماری آ جاتے اے دیتے صبر کرے کرو رب دا قرآن بھی کہہ رہے ہیں اللہ ذوالجلال فرما رہے ہیں وَلَا نَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ جیدے نال رب پلائی کرنا چاہندے نے اللہ اپنے پیارے انو آزمایا بھی کر دینے اوہ آنا لاہوریو جدو بندے نو رب آزمان دینے بندہ ایز آزمائشاں دے اینا بیماریاں تے صبر کر دائے تے صبر دے اندر بیماریاں دے اندر پریشانیاں دے اندر آندہ کی ہے جیڑے رب والے نے او بے صبری نہیں کر دے حال دعائیاں نہیں پایا کر دے لے اینا عرصہ ہو گیا شفائی نہیں رب دیندہ آندے نہیں اِنَّا لِلَّهِ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون جیڑے صبر کر دینے نا اللہ ذوالجلال فرما رہے ہیں اولئک علیہم صلوات من ربہم والرحمہ اولئک علیہم صلوات من ربہم والرحمہ واولئک هم المفلحون واولئک هم المہتدون
ویکھ لو اللہ ذل جلال اینا اپنے پیاریاں تے اپنی رحمتاں دا نزول فرما دیا کر دینے اپنی خاص رحمت دے اندر داخل فرما لیا کر دینے جدو بندے نو بخار ہو جاندہ ہے نا جگاں دے تے قرآن نہ قرآن جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم خود اپنی زبان نبوت فرما رہے نے بندے نو بخار ہو گیا ہے یا اور کوئی بیماری دے اندر بندہ مبتلا ہو جاندہ ہے آقا علیہ السلام نے فرمایا ہے بخار دے اندر اے بندہ بے صبری دا مظاہرہ نہیں فرمایا کردہ ہے بلکہ اندہ الحمدللہ الحمدللہ دے ترانے گاندہ جا رہے آئے بیماری دے دنہ دے اندر الحمدللہ الحمدللہ پردہ نظر آ رہے آئے آقا علیہ السلام فرمان دینے اے دے بدلے دے اندر جدو اینو شفا مل دیئے ادھر شفا جدو رب عطا کر دائے الحمدللہ پڑھن دی وجہ تو اللہ اینو گناہاں تو انج پاک کر دیندے نے جمیں آج جی پیدا ہویا ہے تھوڑا اجر نہیں جے ویکھ لو جدو بندہ صبر کردہ بیماری دے بدلے نے بیماری دے دنہ دے اندر کرنے والے کام نوٹ فرما لو الحمدللہ دے ترانے گایا کرو اے دا فیدہ اے ہوئے گا اللہ زندگی دے سارے گناہانو معاف فرما دیں گے اوے آؤ نا تھوڑا جیا تو انو اگے لے جامائے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرمان دینے ویکھ لو کیسیاں پیاریاں باتاں نے کتنیاں نرالیاں تے مٹھیاں مٹھیاں باتاں نے جگاں دے پیر علیہ السلام فرما رہے نے اجل ما من مسلم یصیبہ اذن الا حد اللہ عنہ خطایاہو کما تہات ورق الشجر آقا علیہ السلام فرمان دینے جدو کسے مسلمانوں کوئی تکلیف پہنچ دیئے تے اے بندے نل رب کننا پیار کر دینے بندے تے رب کنیاں رحمتاں دا نزول فرما دیا کر دینے جگاں دے پیر علیہ السلام فرما رہے نے اللہ ذل جلال اے دے گناہ انج جھاڑ دیں دینے جمیں خزاں دے موسم دے اندر درختاں تو پتے چڑھ جایا کر دینے ویکھ لو نائے بیماری دے دنہ دے اندر اے کام کریا کرو بیماری دے دنہ دے اندر تے پھر جدو بندہ بیمار ہو جاندہ نے نماز نہ چھڑیا کرو فرائض جیڑے نے کام از کام اونا دی پابندی ضرور آدمی نو کرنی چاہی دیئے چلو نفلہ سنتا اونا تو چلو بندہ کسے ویلے نہیں بھی ادا کر داتے کوئی اتنی بڑی بات نہیں کم از کم جیڑے فرائض نے نا فرض جیڑے نے او ضرور ادا کریا کرو کھلو کے نہیں پڑھے جاندے تے بے کے پڑھ لو بے کے نہیں تے لیڑ کے اشارے نل پڑھ لو وضو نل پانی وضو کرنے پانی ٹھنڈا لگ دیتے تیمم کر لو گرم پانی کر کے وضو ہو سکتے جگاں دے پیر علیہ السلام نے فرمایا ہے فرائض دی بندہ پابندی کردہ جائے اللہ ذل جلال دی قسم پھر ہوئے گا کیے پھر لبے گا کیے جگاں دے پیر علیہ السلام فرمان دینے اے بندہ نیکی تھوڑی بھی کرے گا اللہ اجر پورا عطا فرما دیں گے
اے بندہ صرف فرائض پڑھدا نا قرآن دی تلاوت دے کولو نہیں زیادہ ہوندی آمینہ دے لال علیہ السلام نے فرمایا ہے اے صرف فرض ہی ادا کردہ جائے رب والو اعلان ہو رہا ہے میں رب تینوں نفلان دا ثواب بھی ادا کردہ جاواں گا آقا علیہ السلام فرمان دینے رب العالمین قرآن دی تلاوت جیڑی پہلا سے دے اندر کریا کردہ سی نفل و نوافل جیڑے سے دے اندر ادا کریا کردہ سی ہون نہ نفل ادا کیتے جاندے نے نہ قرآن دی تلاوت دے کولو ہو رہی ہے جگہ دے پیر علیہ السلام نے فرمایا ہے اللہ اینو نفلان دا بھی ہے تے قرآن پڑھان دا بھی اجر تے ثواب اپنی رحمت نال عطا کر دے جان گے اوے آؤ نہ بیمارو مایوس نہ ہو جایا کرو میں پریشان نہ ہو جایا کرو تے پھر بیمار بندہ بڑا ہی بے صبرہ ہو جاندہ ہے بیماری نو گالی بھی نہیں کڑنی چاہی دیئے بیماری نو مندہ بھی نہیں بولنا چاہیے دائے او یار دن ایک جیسے تے نہیں نہ رہندے آج نہیں تے کل رب نے دن بدل نہیں بدلنے نے آج نہیں تے کل رب نے شفاوہ رحمت اپنی نل عطا کرنی آنے میرے مالک میں تیری رحمت اللہ کوار قربان کردہ جاوائیں جگہ دے پیر علیہ السلام ایک دن نہ صاحب دے کار چلے گئے نے تے بیمار ہے اے عورت جڑی ہے بخار دے اندر مبتلا ہو چکی ہے تے بخار نو نہ مندہ بولن لگ پئیانے برا بلا کہن لگ پئیانے آمینہ دے لال علیہ السلام فرمان دے اے میری امت والے ہو بخار نو مندہ نہ بولیا کرو بخار جدو ہو جائے بخار نو برا پلا نہ کریا کرو جدو بخار آ جاوے بخار دے وجہ تو اللہ اے دے گناہ اللہ اے نو گناہ تو انج صاف کر دین دینے بخار دے وجہ تو اللہ اپنے بندے نو انج صاف کر دین دینے جویں پٹھی لوئے نو میل کو لو صاف کر دیا کر دیئے اوے آؤ نہ بیمارو میں پریشان نہ ہو جایا کرو رب دا واسطہ جے اپنے مالک دا دروازہ نہ چھڑیا کرو اگے تو انو لے جاوائے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم خود اپنی زبان نبوت فرما رہا نے دعوی مرزاکم بالصدقہ سبحان اللہ دعوی مرزاکم بالصدقہ اپنے بیماران دا علاج صدقے نل کریا کرو جدو بیمار ہو جاندے ہو زیادہ تو زیادہ صدقہ تو خیرات کریا کرو کون آندے ہزاران دی تعداد دے اندر ہی صدقہ کریا کرو 10 روپے 20 روپے 100 روزانہ تھوڑا تو تھوڑا صدقہ کر دے رویا کرو صدقے دے وجہ تو اللہ بیماریاں دور فرما دیا کر دینے اوے بیمارو رب دے رستے دے اندر خیرات کریا کرو صدقہ کریا کرو حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ دے کول دور دراز دے علاقے تو ایک آدمی آیا ہے تے کہن لگا پیارے عبداللہ جی 7 سال دا عرصہ ہو گیا ہے میری لت تے پھوڑا جیا نکلے آئے 7 سالہ دے اندر میں بڑے بڑے ڈاکٹران کول بھی گیا میں 7 سالہ دے اندر میں بڑے بڑے طبیبان تے حکیمان دا چکر بھی لگا لے آئے پر شفار نہیں ملی منو کو اے دا علاج تے بتلاؤ نہ اے دا حالی ذرا بتلا دے
فرماندے وہ جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے دا علاج میں نبی دے فرمان تو کر دینا وا اے دا علاج میں نبی دی حدیث تو کرنا وا 7 سال ہو گیا نہیں میرا ایمان حدیث تے عمل تو کر لے 7 دنہ دے اندر ہی اللہ تینوں شفاواں عطا فرما دیں گے کہنے لگے 7 سال ہو گیا نے بھائی عبدالرؤف صاحب میرے وال ویکھو سمونا اللہ تہاڈیاں محبتاں قبول فرمائے سون دا جے بڑا ویلا ہے جمعہ ادا کرنا ہوندے ہو توجہ میرے وال رکھیا کرو کچھ نہ کچھ سکھ کے جایا کرو اللہ سب دا آنا بیٹھنا اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں تیرا علاج نبی دے فرمان تو کرنا وا کہنے لگے او کیڑا علاج ہے کہنے لگے آقا علیہ السلام نے اپنی زبان نبوت تو فرمایا ہے داو مرزاکم بصدقۃ اپنے بیماران دا علاج صدقے نال کریا کرو جا جا کے صدقہ کر اللہ شفا عطا فرما دیں گے اوے آؤ نا لوگو انہیں صدقہ کرنا شروع کر دیتا ہے اجے 7 دن نہیں گزرے جیڑا علاج 7 سالہ میں نہیں ہویا ہے 7 دنہ دے اندر ہی اللہ نے صدقہ کرن دے بدلے اینو شفاواں عطا فرما دیتیاں نے اوے بخارے تے صدقہ کریا کرو اور بیماری تے صدقہ کریا کرو کسے وائرس دے اندر مبتلا ہو اللہ ہر وائرس تو محفوظ فرمائے زیادہ تو زیادہ صدقہ تو خیرات کر دے رہا کرو نا اوے آؤ نا پھر جدو بندہ بیمار ہو جائے علاج کروانا سنت علاج کروانا تے منع نہیں نا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نبوت تو فرمایا ہے کوئی بیماری ایسی ہے ہی نہیں جدی رب نے دوائی کوئی نہیں بنائی صرف ایک بیماری ایسی ہے جدا علاج ہی کوئی نہیں جان دے ہو کیڑی بیماری ہے کوئی نہیں پتا ایک بیماری ایسی ہے جنوں بڑا پا کے آ جاندہ ہے ہر بیماری دی دوائی ہے بڑھاپے دا علاج ہی کوئی نہیں ہے اوے آؤ نا غور کر دے جایا جے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا ہے ویکھ لو آمینہ دلال علیہ السلام اپنی زبان نبوت تو فرما رہے نے ابن ماجہ دے اندر روایت موجود ہے آقا علیہ السلام فرمان دے نے سنام مکی تے زیرے دے اندر رب نے موت علاوہ شفا رکھ دیتی ہے سنا مکی تے زیرہ آقا علیہ السلام فرمان دینے موت علاوہ ہر بیماری دی شفا رب نے اینا چیزاں دے اندر رکھ دیتی ہے کلونجی دی روایت دوسری ہے کہ او دے اندر بھی اللہ ذوالجلال نے شفا ماں رکھ دیتی آنے اور آمینہ دلال علیہ السلام فرمان دینے اپنے بیماران
دا علاج شہد نال بھی کریا کرو، شہد دے اندر بھی رب نے شفا رکھ دیتی ہے۔ اوے آؤ نا غور کر دے جایا جے، آن والا ایک پروانہ آیا آکے کہاں لگا اللہ دے نبی جی میرے بھائی دا پیٹ خراب ہے، کوئی علاج ہی دس دے ہو، کوئی حال ہی بتلا دے ہو۔ آقا علیہ السلام فرماندے نے اوے آن والے جا کے اپنے بھائی نو شہد پلائے، اے جا کے اپنے ویر نو شہد پلاندا ہے۔ تھوڑا وقت گزرے آنے کہنے لگا آمینہ دلال علیہ السلام دے کول آیا ہے، آکے آندہ اللہ دے نبی جی تو آڈے کہن دے نال میں بھائی نو شہد پلایا ہے، وہ تے اگے نالو بھی کم گڑبڑ ہو گیا ہے۔ آقا علیہ السلام فرماندے نے وہ جا کے اپنے بھائی نو شہد پلائے، اے پھر جاندہ ہے اپنے بھائی نو جا کے تے شہد پلاندہ ہے۔ اے تھوڑا وقت گزرے آتے پھر آندہ ہے اللہ دے نبی جی ہونتے اگے نالو بھی زیادہ کم خراب ہو گیا ہے۔ آقا علیہ السلام نے جیڑا جواب دیتا ہے، آقا علیہ السلام فرماندے نے صدق اللہ وَقَذَبَ بَطْنُ أَخِيكَ، تیرے بھائی دا پیٹ غلط ہو سکتا ہے، رب دا فرمان غلط ہو سکتا، تیرے بھائی دا پیٹ غلط ہو سکتا ہے، رب دا قرآن غلط نہیں ہو سکتا ہے۔ جا کے پھر اپنے بھائی نو جا کے شہد پلائے، پھر جا کے شہد پلاندا ہے، اور شہد پلایا گیا جو کچھ اندر ایسی صفائی ہو جاندی ہے۔ پھر آیا کہنے لگا اللہ دے نبی جی جو تساں فرمایا واقعی سچ فرمایا ہے، جو تساں فرمایا ہے حق فرمایا ہے۔ شہد پلان دی وجہ تو اسی اتھے آنے لے 2 چمچ شہد دے پی لے کھا لے تے گرم ہوندہ ہے تے گرمی ہو جائے گے، اصل دے اندر جنی مقدار چاہی دی سی اونی مقدار او دے پیڑ دے اندر پوری ہو گئی ہے تے رب نے شفاواں عطا فرما دیتی آنے۔ اوہ آؤ ویکھ لو شہد مریضاں نو استعمال کروایا کرو، کعوے دے اندر سنا مکی دا کعوہ زیرہ ڈال لو، ملٹھی ڈال لو، اے دے اندر شہد ملا کے اے پلایا کرو، اللہ شفاواں اپنی رحمت نال عطا فرما دیں گے۔ اوے آؤ نا علاج کروانا ہے، منع تے نہیں ہے تے نبی علیہ السلام نے فرمایا ہے علاج کروایا کرو، بیماران دا علاج آقا علیہ السلام نے حل بتلا دیتا ہے۔ جگاں دے پیر علیہ السلام فرماندے نے سورہ فاتحہ دے اندر شفاواں نے، ویسے تے سارا قرآن شفا ہے، سورہ فاتحہ نو آقا علیہ السلام نے ایک نام اس سورت دا شفا بھی رکھ دیتا ہے۔ زیادہ تو زیادہ سورہ فاتحہ دی تلاوت کریا کرو، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ 2
وری 3 وری 5 وری 100 وری اے سورت دیاں تلاوت کر کے دم کریا کرو بیمارو بیمارو کلے چو بستر تے بیٹھے ہو لیٹے ہو سورہ فاتحہ ہی کم از کم پڑھ دے رہا کرو ساڑی جماعت دے بڑے پیارے خطیب مولانا عبید الرحمن محسن صاحب اینا دے والد محترم مولانا محمد یوسف راجو والوی اونا دا تجربہ فرمان دے نے میرا تجربہ اے وے حدیث نہیں آندے نے میرا تجربہ اے وے سورہ فاتحہ جیڑی ہے فجر دی اذان ہو جائے اے دم نوٹ کر لو بیمارو بیمارو دم نوٹ فرما لو فجر دی اذان ہو جائے فجر دی اذان تو بعد تے فجر دی جماعت تو پہلا درمیان دے اندر جڑا ادھے گھنٹے دا وقفہ ہوندا ہے نا 41 دفعہ سورہ فاتحہ پڑھو تے 41 دن پڑھنی ہے اول آخر درود شریف 3 وری پڑھ لو 41 دفعہ سورہ فاتحہ پڑھ کے دم کرو تے 41 دن دم کرنا ہے اللہ دی قسم ہے اے عمل کرنا تو آڈا کم میں شفا ماں رب عطا فرما دے گا تے شیخ صاحب فرمان دے میرا دوست بیمار سی کینسر ہو گیا تے میں آکھیا اے ذرا 41 دن پڑھو تے صحیح دم دے کرو کہنے لگے تجربہ کرنا میں کی حرج ہے چلو ویکھ لینے ہیں ویکھیا نہ کرو قرآن نہ ویکھیا نہ کریا کرو اے دیتے تجربہ نہ کریا کرو بلکہ یقین رکھ کے کام کریا کرو میں پڑھاں گا میرا مالک شفاواں عطا فرمائے گا کہنے لگے جیڑا کینسر دا مریض سی انہیں 41 دن 41 وری سورہ فاتحہ پڑھ کے دم کیتا ہے رپورٹاں کروائیاں نے اللہ نے شفاواں عطا فرما دیتیاں نے آج اسیاں نے مولوی جی نہیں تسی دم کر دیو ڈاکٹر ہی سب کچھ کرے سانو نہیں کچھ کرنا چاہیے دا اوے آپ بھی کریا کرو بیمارو بیماری دے ایام دے اندر اے چیزاں کرنے والیاں نے عمال کرنے والے نے بیماری دے دنہ دے اندر کیڑے کام کرنے والے نے آوے خلبونا تھوڑا جے اگے لے جامائے اللہ پھر اجر کنہ عطا فرمایا کر دینے آؤ نہ ذرا غور کر دے جایا جے ایک بندہ بخار دے اندر ہے یا اور بیماری دے اندر مبتلا ہے آپ نے بیماری دے دینا دے اندر پڑھ دائے لا الہ الا اللہ واللہ اکبر انہیں پڑھے آئے رب والو آواز آؤں دیئے صادقہ عبدی میرے بندے نے سچ فرمایا ہے واقعی میرے تو علاوہ کوئی الہ نہیں ہے میرے تو علاوہ کوئی حاجت روا نہیں ہے اے بندہ پھر پڑھ دے لا الہ الا اللہ وحدہ اے رب کلہ ہی ہے اوے خلبونا او ایکو ہی ہے کل ہو واللہ احد ہے ذات واحد عبادت کے لائق زبان اور دل کی شہادت کے لائق لگاؤ تو لو اپنی اس سے لگاؤ جھکاؤ تو سر اس کے آگے جھکاؤ اوے خلو بندہ پڑھ دے اگے پڑھ دے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ رب آواز دین دینے نام میرا واقعی کوئی شریک نہیں ہے اے بندہ پھر پڑھ دے لا الہ
इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु लहुल मुल्कु व लहुल हम्दु व हुवा अला कुल्लि शैइन कदीर। ए बंदा अगे फिर पढ़दा ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह, ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। बीमारी दे दिनां दे अंदर जिस दिन बंदा ए पढ़ लैंदा है, आमिना दे लाल अलैहिस्सलातो सलाम फरमांदे ने जिदन बंदे ने ए पढ़िया है अगर ओदन ओनू मौत आ गई है, अल्लाह इस बंदे नू जहन्नम तो आजाद कर देने ते जन्नत दा हकदार बना देंदे ने। बीमारी दे दिना दे अंदर आज जो मैं हुन पढ़िया ना ला इलाहा इल्लल्लाहु वहदहु, फिर आंदा ला इलाहा इल्लल्लाहु, पहले ला इलाहा इल्लल्लाहु अल्लाहु अकबर, फिर आंदा ला इलाहा इल्लल्लाहु वहदहु, फिर आंदा ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु लहुल मुल्क व लहुल हम्दु व हुवा अला कुल्लि शैइन कदीर। फिर आंदा ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। जिस दिन बीमार पड़ेगा ओ दिन अगर मौत आ गई है ते रब जहन्नम तो आजाद फरमा देंदे ने। ओए आओ ना बीमारां नाल रब बड़ा ही प्यार करदे ने, बीमारां नाल रब बड़ियां मुहब्बतां दा इजहार फरमाया करदे ने। क़यामत दा दिन होएगा ना, जग्गां दे पीर अलैहिस्सलातो सलाम फरमांदे ने जेड़ा बंदा दुनिया ते बीमार हो गया है, जिन्हों रब दुनिया दे अंदर बीमार कर देंदे ने, आका अलैहिस्सलाम फरमांदे ने जिदे नाल रब भलाई दा इरादा करना चाहते ने, अल्लाह ओनू दुनिया दे अंदर बीमार फरमा देंदे ने। और क़यामत दा दिन होएगा, महशर दा मैदान लगा होएगा, आका अलैहिस्सलातो सलाम ने फरमाया है जिन्हां नू रब ने दुनिया ते बीमार कीता है, क़यामत वाले दिन अल्लाह उन्हां ते अपनियां रहमतां दा नुज़ूल फरमा देणगे। ते जेड़े दुनिया ते बीमार नहीं ना होए, जेड़ा दुनिया दे अंदर बीमार नहीं होए, इन्हां दा मुकाम जदों वेखणगे ना आखणगे काश दुनिया दे अंदर सानू इन्नियां तकलीफां हुंदियां, साडे जिस्मां तो छुरियां दे नाल गोश्त उड़ा दिता जांदा, इन्नी तकलीफ भावें मिल जांदी है। अज रब इन्हां दे बराबर सानू अजर ते मुकाम अता फरमा देंदा। ओए बीमारो बेसबरी दा मुज़ाहरा ना करया करो। ओए बीमारो जे किसे वेले बीमारी आ जाए इन्हां गल्लां ते अमल भी ते करया करो ना। ओए आओ ना मैं गल ही मुकदी मुका देवां। रात दियां तारीकियां वेले, रात दे सन्नाटे दे अंदर जदों सारी दुनिया में वे आराम होंदी है, आपने सौ गए ने बेगाने आराम फरमा रहे ने, अपने मालक दे दरवाजे ते आ जाया करो, अपने रब दा दरवाजा खटखटाया करो, अपने मालक दे सामने गिड़गिड़ाया करो ते दुआवां करया करो। रो रो के रब दा बुआ खड़काया करो, रो रो के ते शिफावां मंगया करो। ओ यार असी बीमार आए, किन्नी देर रब अगे दुआवां कीतियां ने, असी जनाब 2-4 मिनट 10 मिनट दुआ करके अक जाने आ, थक जाने आ। रब दा वास्ता जे खेड़े पै के रब कोलो दुआ करया करो। ओ दो रब्बकुम तज़र्रुअन व खुफियतन
خفیتن تزرو دا مانا رو رو کے تزرو دا مانا آنسو بہا بہا کے خفیتن دا مانا لوک لوک کے رادیاں تاریکیاں دے اندر اندھیریاں وچ اپنے مالک دے سامنے رو پیا کرو آنسو بہا کے رب دا ترلا کریا کرو میرا ایمان ہے جدو بندہ کھیڑے پہ کے اپنے مالک دا دروازہ کھٹکھٹا دیندا ہے کھیڑے پہ کے رب کو لو کوئی چیز منگ دائے عرشاں تو آواز آؤندی ہے مینوں شرم آؤندی ہے میں اپنے بندے نو خالی موڑ دے وائے اوے رب تے آپ آندے نے میں پچھلی رات آسمان دنیا تے آ جانا وائے میں آواز لگانا وائے حال میں مستغفرن حال میں مسترزقن حال میں مستشفین ہے کوئی ایسا میرا بندہ ہے جیڑا معافیاں منگے میں معاف فرما دے وائے کوئی میرے کولو رزق منگے میں رزق عطا کردہ جاوائے اوہ ہے کوئی ایسا بندہ جیڑا میرے کولو شفا منگے میں رب نو شفا عطا فرما دے وانگا اوہ رب اپنا عرش چھڑ کے پہلے آسمان تے آ جاندے نے کملے رملے بندے تو اپنا بستر چھڑ کے مسلے تے نہیں آن جو گائے اوہ رب دا واسطہ جے پچھلی رات ویلے مسلے تے آیا کرو سر سجدے رکھ لیا کرو کھیڑے پہ جایا کرو آکھیا کر تیرا بوا چھڑ کے جاواں تے کیڑے پاسے جاواں ہے یہ ٹھیک تیرے بوے تے میں ساجدہ نہیں ہے یہ ٹھیک تیرے بوے تے میں ساجدہ نہیں جیڑا سجدہ تینو سجدہ او میرا سجدہ نہیں مینو ایتھے ہی ہون مودا سدہ ہو لین دے تیرے بوے وچ بے کے اللہ رو لین دے تیرے بوے وچ بے کے اللہ رو لین دے کالا عمل نام ہنجواں تھی تو لین دے تے رو پیا کر آکھیا کر کتھے جاواں بوا چھڑ کے اے میرے مالکا کتھے جاواں بوا چھڑ کے میرے خالقا میرا تیرے بنا کون میرے سچے مالکا اے میرے مالک پراواں نے میرا دروازہ لنگنا چھڑ دیتا ہے رشتہ داراں نے رشتہ داریاں توڑ دیتیاں نے یاراں نے یاریاں توڑ کے بے وفائیاں کر لیاں نے اور یارے تے بیمار نو پتا ہے بیماری دے ایام تو کنج پیا گزر دائے یاراں دے نے اے دے کول ان کی مفاد چھڑو پر آئے اینو تے پتا نہیں شفاواں ملنیاں نے کہ نہیں ملنیاں رشتہ داراں دے نے چلو اے دے کول کی لین جانا ہے اے تے اگئی بیمارے نے کچھ نہ کچھ سوال ہی کرے گا اوہ سکے پرا ویخلو بے وفائیاں کر جایا کر دینے اوہ آنا مالک دے ہے وے جدو سارے آندے دروازے بند ہو جان دینے ایک کوئی دروازہ کھل ہے جیڑا رب دا دروازہ کھل آئے کتھے جاواں بوا چھڑ کے میرے خالقا کتھے جاواں بوا چھڑ کے میرے خالقا میرا تیرے بنا کا
कौन मेरे सच्चे मालिका, मैनू अपने बोविच खलो लैन दे, काला अमल नाम हंजोवा थी तो लैन दे। ओए आओ ना रब दा ही तरला करया करो, कोई नहीं जे बीमारियां दे बीमारी दे दिनां दे अंदर अपना बंदा इल्ला माशाअल्लाह कई बड़ा प्यार करने वाले भी होंदे ने। हज्जाज बिन यूसुफ ना इंज जा रहे एक इलाके तो गुजरे ते हाफज जी नबी ने खड़े ने दुआ कर रहे ने, अल्लाह शिफा दे दे, अल्लाह अखां ता फरमा दे, अखां दी बिनाई कोई नहीं। ते हज्जाज कहन लगा हाफज जी की आंदे हो? कहन लगा मुद्दत हो गई ने रब कोलो अखा मंगदे आ, रब अताई कोई नहीं करदा। हज्जाज कहन लगा मैं फलां जगह ते जा रहा वा, वापस आऊने ते जे तेरियां अखां ठीक ना होइयां याद रख लई मैं तेरी धौन भी ला देवांगा। बड़ा डर सी हज्जाज दा लोगां दे दिलां दे अंदर। ये जनाब रात पै गई ते अपना सर हाफज जी ने सजदे विच रख ले आए। सिर डिगदा है जदों जमीन उते पवे रगड़ जा अरशे बरीन उते। सिर सजदे रख लिया, क्या लगे अल्लाह अगे अखां कोई नहीं, हुन धौन भी नहीं रहनी, ते ओनी देर मैं सिर सजदे चुकना नहीं जब तक अखां अता ना कर देवेगा। जिदो दिलो के मंगीए ना बीमारो बीमारो आ वेख लिया जे, कह लगा रब्बा मैं उन्नी देर सिर चुकना नहीं जब तक अखां अता ना कर देवेगा। अल्लाह दी कसम है फिर दिन चढ़न तो पहला रब ने अखां अता कर दित्तियां ने। सानू मंगन दा वल नहीं आउंदा, मनान दा वल नहीं आउंदा। उसे चौक विच आके खलो गया हाफज जी, हज्जाज आया ना, हज्जाज बिन यूसुफ कहन लगा सुनाओ हाफज जी। कहन लगा वेख लो अखां रब ने दे दित्तियां ने। उन्हें ना एक गल की हज्जाज ने, कह लगा हाफज जी अगे तुसां रब कोलो मंगिया ही नहीं, दिलो रब कोलो अखां मंगिया ही नहीं जे, हुन दिलो मंगिया जे ना रब ने अता कर दित्तियां ने। वो दुआ करया करो बीमारो बीमारो, आलमी साजिश दा असीं मुकाबला नहीं कर सकते। जो हो रहा ना एदा असीं मुकाबला नहीं कर सकते, कम अज कम दुआ ते कर सकते हैं ना। दुआ करया करो, दुआ करो अल्लाह साडे हुक्मरानां नूं हिदायत नसीब फरमा देवे। ऐलान करते ने रियासत मदीना दा कि रियासत मदीना दा कानून चलेगा। रियासत मदीना दे अंदर आमिना दे लाल अली सलाम ने मंदिर ढाए ने बनाए, गज के बोलो बनाए। रियासत मदीना होए ते मंदिरां दा इफ्तिताह कीता जाए, मंदिरां दी बुनियाद रखी जाए। इस्लामाबाद कादा होया है ते मंदिराबाद नाम रखना चाहिए होने। इन्हां जालम हुक्मरानां ने वेख लो जिस बदबख्ती दा इफ्तिताह कर लिया, इब्तदा कर ली है। इस्लामाबाद दे अंदर मंदिर दा इफ्तिताह हो चुका है। इंडिया दे अंदर मसाजिद नूं गिराया जा रहा है, बाबरी मस्जिद नूं शहीद किया गया है। अज भी इंडिया दे अंदर मसाजिद की बेहुरमती हो रही है। ये पाकिस्तान दे अंदर उन्हां दे मंदिर बनवाए जा रहे हैं। तौबा अल्लाह मेरी तौबा, असी एदी मुजम्मत करांगे, एनू बर्दाश्त करांगे। मैं तुहाडी वसादत दे नाल
میسج پہنچانا چاہنا، کم از کم میسج تے اسی پہنچا سکنے ہیں نا۔ چلو اگر اسی انہاں دا مقابلہ نہیں کر سکتے لیکن آواز سے بلند کر سکنے ہیں نا، اسی اے دی اجازت دیواں گے، بولو اے دی اجازت دیواں گے، ایک کم ختم کیتا جائے۔ آؤ میرے بھائی، میرے بزرگوں، میریو ماؤ بہنوں، رب دا واسطہ جے اگر بیمار ہو پہلی گل لے وے، میں رپیٹ کر دے وہاں، پہلی گل لے وے کہ عقیدہ ہونا چاہیے دا شفا کون دیندا ہے۔ پھر دوسری بات ہے وے بیماری آ جائے اے دے تے صبر کرے آ کرو، اے دے اگے بیماری نو گال نہیں کٹنی چاہیے دی۔ پھر بیماری آ جائے صدقات و خیرات کرے آ کرو، بیماری آ جائے سنا مکی ملٹھی زیرے دا کعوہ بنا کے شہد ڈال کے اے پیویا کرو، اے دے اندر آقا علیہ السلام نے فرمایا ہے رب نے شفا میں رکھیاں نے۔ اور بیماری آ جائے تے رب دا ترلا کرے آ کرو، علاج بھی کرواؤ، اے دے نال نال رب دے اگے دعا کرے آ کرو۔ اور رب او رب جدے بارے جناب خلیل الرحمن علیہ السلام نے فرمایا سی وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ، جدو میں بیمار ہو جانا ماں شفا ماں میرا مالک عطا فرماندہ ہے۔ اے تے او بیمار کہ بیماری دے دنہ دے اندر بیمارانو کیڑے کام کرنے چاہی دینے، اگلے جمعے انشاءاللہ الرحمن بیان کرانگا کہ اگلے جڑے بیمار دے اوپر والے اے دے دوست و حباب، اے دے گھر والے، اے دے عزیز و اقارب، انہاں نو بیمار دے نال کی کرنا چاہی دے، بیماران دے حقوق دے حوالے دے نال کچھ باتاں بیان کرانگا۔ اللہ دے حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔